بسم اللہ الرحمن الرحیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مومنات مسلمین مسلمات، آج دا سارا ٹاپک، آج دا سارا موضوع، آج دا سارے کلام یعنی گفتگو اوہی جو فشار قبر دے موجب کیرے کام بن دیں، کیرے کام اسا کرے سو تو فشار قبر تو محفوظ نہ رہ سنگزوں۔ فشار قبر ہے یاد رکھے، قبر آپس اتنی مل سی جو تواڈے سار دا جڑا مغز ہے پانی بن کے پیراں دیاں تلویاں چوں نکل ویسی، اور پیراں دیاں تلویاں دا جڑا گوشت ہے پانی بن کری کھوپڑی چوں نکل ویسی، اور سجے کھبے دیاں ہڈیاں پانی بن کری کچروما ہو کے رہیں، دائیں دیاں بائیں بائیں دیاں دائیں نکل ویسن۔ اعلی امان فشار قبر دے موجب جڑا پہلا عمل بن دے او ہے گالم گلوچ ہک بے کو کڈنا، یعنی کہ بد زبان ہونا، گالی کڈنیاں، مندے کڈنے، جی آج کل دا نظام ہے ہک بے خوشی جی مندے کڈ دین، غمی جی مندے کڈ دین، اور مذاق ہی ہے اے مذاق کائیں کوں گالی کڈھان اے ایڈا وڈا رزیل عمل ہے، ان دی وجہ تو فشار قبر انسان تے وارد ہو سی۔ اگر کوئی فشار قبر کو بچنا چاہتے تو اپنی حالت رحم کرے اور ایسی عادت کو پرہیز کرے۔ دوسرا کام جڑا فشار قبر دا موجب بن دے، برادران ایمانی جان بوجھ کے رہیں دینی مسئلے کو غلط بیان کرنا، مسئلہ کچھ اور ہے، اپنی عزت بچاون دی خاطر یا تمسخر یا مذاق اڑاون دی خاطر دینی مسئلے کو تروڑ مروڑ کے بیان کرنا، جان بوجھ کے غلط استعمال کرنا، ایڈا بڑا جرم ہے جو ایندے فشار قبر ہو سی، قبر دا عذاب ہو سی۔ تیسرا ناپ تول دے وچ کمی کرنا، جڑا یہ ناپ تول ہے مثلا گھدا تا پورا ہن کہیں کو کسے واپس دیونا چاہندے اون دے کمی کرنا، ناپ تول دے وچ کمی کرن والا عذاب قبر تو محفوظ نہیں رہ سکدا۔ اگر کوئی عذاب قبر کو بچنا چاہندا ہے تو اپنے اوتے رحم کرے، ناپ تول دے وچ جڑی کمی کریں دے ایندے تو توبہ کرے، اور جنہاں دا پہلے مال کم دے چکے فوراً انہاں کو ادا کرے۔ چوتھا کم جڑا فشار قبر دا موجب بندا ہے کہیں مسلمان دا پانی بند کرنا، مثلا اون دا رقبہ دوجی طرف ہے، ہن دا رقبہ آ گئے چھوٹی جہی لڑائی دی وجہ تو یا جڑے نشیب و فراز انسان جانے رشتہ داراں دا ایک بے دا پانی بند کر دیونا، ایک بے دا رستہ بند کر دیونا۔ اے برادران ایمانی پانی بند کرنا مسلماناں دا ایڈا وجہ کبھی جرم ہے جو اللہ رب العزت این شخص کو تے عذاب قبر نازل کر، یعنی کہ فشار قبر تو محفوظ نہیں رہ سکتا۔ آخری وہ بندہ جن دے فشار قبر ہو سی اور ایک کم موجب بندا فشار قبر دا، مثلا کہیں دیتے سلام کیتے اون دا جواب نہ دیونا، اے تکبر ہے، اے اسلام کل دوری ہے، کوئی سلام کرے اون دا جواب نہ دیونا، اے فشار قبر دا موجب بن دے۔ اللہ رب العزت محمد و آل محمد علیہم السلام دے عزت اور عظمت دے توفیق ساکوں انہاں کاماں کولوں باز رہن دی، تعلیمات محمد و آل محمد پڑھن اون دے عمل کرن دی توفیق اور سعادت سرفراز فرماوے، والحمدللہ رب العالمین۔